رو کے فرما جبریل میرا ہی لے جا جبریل میرا ہی لے جا میرا گیا میں رواں گا حسین گیا میری زہرا روئے گی آپ رو لواں گا میرے کل زہرا روندی نہیں بیٹھی جانی تین دن دے بعد نبی دے پتر دا بھی سال ہویا میرے آقا اپنے پتر دی لاش چک کے روندے رہے میاں دا فرما دینے دیگر ویلا شامہ پیاں کہ پنچھی گرابل آئے او نہیں آؤں پھر محمد موت جنال جائے ٹر گئے دلدار دلان دے کہ بدنوں چکے مہارا جڑی بستی ندری آویں کہ کنڈ جتی جد یارا نبی کریم اپنے پتر دا کدے متھا چوم کے رون دینا کدے پتر دے رخسار سے لب چوم دینا نوجوانوں ویلا گزردا جا رہا ایک دن امام حسین بچیاں جی کھیڑ دیا نانے کو چپ کر کے گزر گئے میرے نبی نو پتر دی یاد آئی اج کدے پتر ہوندا سینے نال لگ جاؤ میرے نبی نے بازو پھیلا لے فرمایا حسین آ جاؤ نانے دے سینے نال لگ جاؤ میرے تمہیں پتر قربان کیتا آئی حسین نے آ کے نانے نو جب مار لیا کہ رو کے عرض کی تھی نانا سونے روانا تو تے ایک پتر قربان کیتا ہے ویلا یا لین دے میں سارے قربان کر دے یا حسین یا حسین یا حسین یا حسین زندہ باد زندہ باد زندہ باد